کعبہ دے رب دی قسم یار بھی ہون تے محمد دے وفادار صحابہ جیسا ہوئے اور یاری ہوئے تے اینج دی ہوئے اور ویکھو نا عمران خان کنی لوکاں دی یاری تے جنوں پھڑ دے نو پھانٹا چڑھ دے وہ اگلے دن کہندا عمران خان بندہ صحیح ایویں آگے جنوں رگڑا چڑھ دے چنگا رگڑا چڑھ دے وہ آندا عمران خان بندہ صحیح ایویں ہے نا خدا دی قسم بلال نو کوڑے تے لٹاندے رہے بلال کا محمد پاک نال بے وفائی ہو سکدی یار کوئی ہے کائنات دے مثال حضرت سمیہ دے جسم دے دو ٹکڑے دو اونٹاں نال بن کے ایک لت ایک اونٹ نال دوسری دوجے اونٹ نال سیدہ نبی پاک دی صحابیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے پر محمد پاک نال بے وفائی اور صحابہ دا گلہ کروا لو 1500 سال بعد آسمان دی چھت تلے زمین دی چھاتی تے محمد دے غلامہ جیسی ایک مثال تے پیش کرو حضرت زنیرہ نو بلایا کہ نبی پاک چھڑ دے میں نہیں چھڑنا اچھا اکھاں کٹ دیتیا اور کوئی ہے مثال اکھاں دی بنائی چلی گئی اکھاں دے اندر سلاخاں لگ گئیاں اکھاں تو نبی نہیں ہے پر محمد دی عظمت دے ترانے پڑھ دی پئی آج وفاداری ایویں نہیں رباں دا صحابہ ورگا ایمان لے کے آؤ ادروائز تہاڈا ایمان قبول ہو سکدا اللہ محمد دے غلامہ دا سچا حکمدار بنا دے آمین اچھی آمین آمین لے بیٹھو میرا آمین آمین تہاڈے دے ایڈی سختی نہیں ہوتی عمران والی سختی ہوئی تے پہلے میرے نہیں ہونی تسی کیوں نہیں اچھی بولتے گے آمین اللہ محمد دے صحابہ دا حکمدار بنا دے آمین حضور فرمایا جنوں جی دے نال پیار ہے قیامت دا اللہ دے نال میں کھڑا ہونا ہے سبحان اللہ آ جڑے کنجریاں سن دے نا انہاں قیامت دا کنجریاں چ ہونا ہے تے ہون تے روڑے ہی کوئی نہیں رہ گا ہن ساڈے پاکستان وچ میلاد دیاں محفلاں وچ خسرے نے جائے جاندے پے اور مفتی راغب نعیمی دا میں پڑھیا نا پھس گیا کہ جلوس ہے انہوں نے بیان نے کہا خدا دا نام حضور علیہ السلام نے کنجر خانہ بند کرن دی اجازت تو حضور دے نام تے شروع کرتا ہے اے حالات دے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا پوری محبت نہ ذوق نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرن والو توجہ کرنا ذرا حضرت جعفر طیار نو جدوں نجاشی دے دربار دے اندر بلایا گیا توجہ کرنا ذرا میرے پیغمبر دی آمد دا تذکرہ سنان لگا میرے پیغمبر دنیا تے کیوں آئے کی مقصد لے کے آئے کی منشور لے کے آئے حضرت جعفر طیار نو جدوں نجاشی نے سوال کیتا کہ دسو جناب پیغمبر آیا جنہیں تسی آکی لگی ہو تو آٹے گلا پورا مقدمہ قائم ہے حضرت جعفر طیار نے جدو خطبہ شروع کیتا توجہ کرنا ذرا اللہ ذوالجلال دی قسم گلاں تے اور بھی بڑیاں نے حضرت جعفر طیار نے ادھے دربار دے اندر حمد و ثنا پڑھی حمد و ثنا دا ایمان آئے اللہ وحدہ لا شریک محمد اللہ دا سچا رسول اللہ دی تعریف کبریائی بیان کرن دو بعد حضرت جعفر طیار قرآن پڑھنا شروع کر دیتا اور قرآن بھی سورہ مریم شروع کر دیتے اور سورہ مریم دا بھی ایک رکوع شروع کر دیتا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِنَّهُ كَانَ نبی پاک علیہ السلام تے قرآن آیا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا نبی پاک علیہ السلام تے قرآن آیا بی بی مریم دی شان آئی قرآن پاک جعفر طیار پڑھی جاندے نے جدو جعفر طیار قرآن پڑھتے پہلے قرآن کی آیتاں کی نے مَا كَانَ أَبُوكِ امْرَأَ سَوْءٍ وَمَا كَانَتْ أُمُّكِ بَغِيًّا
عیسائی سن بی بی مریم دے منن والے سن جدوں قرآن دی آیتاں پڑھیاں کہ مریم کون مریم صدیقہ کون مریم صدیقہ ہے تے مریم دا باپ ماں کانا ابو کی مرا سوئن ادا باپ بھی بڑا نیک تے کرما والا برا نہیں سے پیڑا نہیں سے وما کانا تم کے بغیا یہ لوگیاں تیرے ماں بھی چنگی باپ بھی چنگا مریم کے دیئے اللہ پاک نے پھر مریم دی گواہی بیان فرما دی قرآن بن کے آ گیا جدو حضرت جعفر تیار قرآن پڑھی جاندے نے اللہ ذوالجلال دی قسم تے تذکرہ بی بی مریم پاک دا تذکرہ عیسیٰ نبی پاک دا اللہ کریم نے جڑا تذکرہ فرمائے عیسائی سنی جاندا ہے حضرت جعفر تیار قرآن پڑھی جاندے نے یہ اپنے تخت تے بیٹھا نالے سنی جاندا ہے نالے روئی جاندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار نے قرآن پڑھیا ان نبی پاک دا تعارف ہون لگا جے کہنے لگے سناؤ جڑا پیغمبر آیا ہے اس پیغمبر دا کی کردار ہے حضرت جعفر تیار فرماندے نے بادشاہ سلامت ہے جڑا پیغمبر ساڈے اندر آیا دے آن تو پہلے اسی برباد سال نعبد الاسنام اس پیغمبر دے آن تو پہلے اسی بتاں نو پوجدے ساں اگر گاہ پیشاب کر دی اونٹ پیشاب کرتا بکری پیشاب کر دی یعنی جانور پیشاب کرتا پیشاب نو گو کے مٹی بنا کے جو کہ عرب کے اندر پانی دی بڑی قلت سی پہاڑی علاقہ سی جتھے نہ دی اونٹنی پیشاب کر دی اس مٹی نو گو کے تے بت بنا کے او دی پوجا کرتے سن او دے سامنے سجدے کرتے سن جھکتے سن نظروں نیازاں رکھتے سن حضرت جعفر تیار کہندے نے نبی پاک دی آمد تو پہلے نعبد الاسنام اسی بتاں دے پجاری ساں بتاں نو پوجدے ساں اس اسناد دے اندر محمد آ گئے حضور دنیا تے تشریف لے کے آگے توجہ کرنا ذرا اللہ ایڈا بڑا ظلم بھی ہو سکتا ہے کعبۃ اللہ اللہ دا گھر بیت اللہ اللہ دا گھر خانہ خدا کعبۃ اللہ یہ دے اندر ننگے طواف کرتے سن نبی پاک علیہ السلام دی آمد تو پہلے مرد بیویاں ننگے طواف کرتے سن 360 بت رکھے سن کعبۃ اللہ دے اندر نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے میری سرکار تشریف لے کے آئے حضور علیہ السلام نے جدو اللہ طاقت توفیق دیتے میری سرکار فرماتے نے عبادت صرف رب دیے طریقہ محمد مصطفیٰ دائے اللہ دی عبادت کرنی ہے بتاں دی عبادت چھڑ دیو اللہ دی عبادت کرو بتاں تو بیدار ہو جو اللہ دے در تے آؤ خانہ خدا کعبۃ اللہ اللہ دے گھر دے اندر شرک ہوندا پیا ہے شرک تے اللہ معاف نہیں کرنا چونکہ قرآن کہندا ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء اللہ کریم فرماتے میں سارے گناہ معاف کر دیا گا شرک میں معاف نہیں کرنا دوسرا مقام قرآن پاک دا ان شرک لظلم عظیم شرک ظلم عظیم شرک اللہ معاف نہیں کرے گا حضرت جعفر تیار فرماتے نے حضور دے آن تو پہلے اسی بتاں دے پجاری ساں دوجے نمبر تے حضور دے آن تو پہلے اسی ساڈے اندر زنا دی برائی بڑی عام سی حضور دے آن تو پہلے زنا بڑا عام سی سرکار دنیا تے تشریف لے کے آئے لا تقربوا الزنا انہ کان فاحشۃ وساء سبیلا اللہ نے قرآن نازل فرمایا زنا دے نیڑے نہیں جانا نکاح کرنا ہے زنا کرنا میرے حضور آمد دا مقصد لے کے آئے نہیں حضور دی آمد تو قبل بے حیائی بے غیرتی عام سی زنا دے اڈے عام سن محمد کائنات تے تشریف لے کے آئے حضور نے زنا نو مکایا محمد نے نکاح نو عام فرما دیتا ساڈے ہن کی ہوندا ہے اسی نکاح ہی ایڈا اوکھا بنا چھڈیا لوکی سوچدے نے بھی ایڈا اوکھا او دے لئی پہلے 2 سال تیاری ہوندی ہے کی کرنا ہے
وہ لوگ کی کر میں منڈے دی شادی کر 2 سال پہلے، بلکہ کئی مائیاں دا وہ بچی پیدا ہوتی تو ادو ہی تیاری شروع کر دیں کہ ماشاء اللہ جوان ہو کرنا کی ہے نکاح تے ساڈا مزاج اللہ نے ساڈا جڑا ماحول بناتا ہے نا، ہوں ساری صورت یہی بن گئی. میں سوچی پینا بھی بچے والے سوچتے ہیں بھی گھر چنگا کہڑا، چنگے گھر کا مطلب ہے پیسے والا کہڑا گھر، کوٹھی بنگلہ کہنا جائیداد کہنا، تے بچی والے یہ گل لبتے وہ لبدیاں بچہ بھی جوان بچی بھی جوان، وہ خرافات ہوندے نے، فساد ہوندے نے، پھر قتل و غارت ہوندی ہے، پھر عداوتاں دشمنیاں بندیاں نے. اس سارے جھگڑے فساد دے پیچھے زر، زمین، زن، عورت دے فسادات نے، اور وہ پیچھے گل کی کہ اسی حضور دے طریقے نو اپنایا، اسی میرٹ لب دے. خدا دی قسم مدینے والی سرکار نے خود فرمایا ابو بکر عمر میری بیٹی فاطمہ الزہرا سردار جنت جوان ہو گئی ہے، میرا دل کرتا ہے کہ میں یہ شادی کروں. مشورہ دو حضور دے مشیر کون ہے؟ جب مشورہ کیتا فرمایا سونیا فاطمہ نے خامد جچدا ہے تے علی المرتضیٰ ہی جچدا ہے. کوئی روڑا نہیں، کوئی ربا نہیں، کوئی ڈھول نہیں، کوئی دھماکہ نہیں، کوئی کچھ نہیں. ایک زرہ حضرت حیدر کرام نے کہا مینوں دے دو میں فروخت کر لینا. حضرت عثمان فرماندے نے یہ زرہ نال پہن کے جہاد کریا کرو، شادی علی دی خرچہ عثمان دا ہے. حضور نے آ کے نکاح دیتا، فرمایا یا معاشر الشباب تزوجوا، نوجوانوں دی جماعت شادی کرو، نکاح کرو. نکاح اغض للبصر، جدو نکاح ہے گا نظر بھی جھک جائے گی، جذبات بھی کٹ جان گے. ایک پاک خوبصورت تعلیم و تربیت میرے حضور لے گیا. اور نبی پاک علیہ السلام نکاح کیویں ہوندے سن؟ ساڈے تے نکاح ہی ایڈا بڑا مسئلہ بن گیا، حال ہی نہیں ہوندا. حضور علیہ السلام کو ایک خاتون تشریف لے کے آئی، وَحَبْتُ لَكَ نَفْسِي، حضور میں چاہتی ہوں میری شادی تہاڈے نال ہو جائے بے تکلفی. حضور علیہ السلام خاموش ہو گویا آپ کی خاموشی انکار سی. ایک صحابی کول بیٹھا سی، آنا حضور اگر تساں نہیں نکاح کرنا تو پھر میرے ہی کرا دو. پھر حضور علیہ السلام اس خاتون کو فرماندے نے اگر تیرا ادھر نکاح کیتا جائے تو رضامند ہے. وہ کہندی حضور اگر تسی میرا نکاح پڑھاؤ تو اس تو بڑی میرے لیے سعادت کی ہو سکتی. میرے رشتے دا انتخاب تسی کر رہے ہو، کسی دا باپ کرتا ہے، کسی دی ماں کرتی، کسی دے عزیز و کارم انتخاب کر دے. میں کتنی خوش قسمت ہوں جہاں انتخاب آپ انہاں دا لال کرے گا. حضور کر دے ہو. نبی پاک نے پوچھا بھی تیرے کو کوئی شے ہے الماک، تیرے کو کوئی شے ہے نکاح واسطے یہ نہیں آکوں گا. انہوں نے کہا کوئی شے کی کیا؟ حضور علیہ السلام فرمایا کوئی تیرے کو سونے دی انگوٹھی ہوئے؟ انہیں کہا نہیں. فرمایا ولو خاتم من ذہب، چاندی دی. ولو خاتم من حدید، انہیں کہا چاندی دی کوئی نہیں. حضور فرماتے نے کوئی لوہے دی مندری ہوئے؟ انہیں کہا بھی کوئی نہیں. نکاح ہو رہا. حضور علیہ السلام فرماتے ہیں حل معاک کا قرآن، تینوں کو قرآن یاد ہے؟ حضور میں نے قرآن یاد ہے، فلاں صورت بھی یاد ہے، فلاں بھی یاد ہے. حضور فرماتے ہیں اے تیری بیوی ہے، تو اے دا خامد ہے، میں تہاڈا نکاح پڑھتا ہے. وہ جڑا تینوں قرآن یاد ہے نا، یہ باں پھڑ لے گھر لے جا، یہ صورتاں یاد کرا دے، قرآن یاد کرا دے، وہی تیرا حق مہر ہے.
ہوں ایک گل میں ویکھی پاکستانی ہے حق مار کے بارے بڑا تیرے پوچھے نا مولوی اسی نکاح پڑھانے کوئی نے حق مار کے نہ جنہ جی شرعی ہے جنہ وہ شرعی نا 32 پتہ نہیں کہ کر کے مولوی ضرب تقسیم نہ بنایا یہ جنہ شرعی ہے ساری شادی شریعت یاد نہیں ڈھول کٹن لگیا خسرے جان لگیا مہندیاں کٹن لگیا شریعت یاد بیویاں میک اپ کر کے پاؤڈر لا کے بازاراں پھردیاں نے لالا بو شادی ہو رہی ہے بے حیائی عام ہوئی پھردی ہوتے شریعت یاد نکاح ہو گیا اس تو بعد آندے نے حق مار مولوی پوچھدا کہندے نے جنہ کوئی شریعتی ہے اوتھے شریعت یاد ہے اللہ ساڈے حال تے رحم وہ جنی اللہ توفیق دیتی ہے نا اتنا زیادہ حق مار ادا کریا تے حق مار جنہ جڑا تسی رکھنا ہے نا وہ عورت نو فوراً دینا چاہیے وہ دے جو دار ہو سکتا وہ عورت حلال نہیں ہوندی جنی دیر تک حق مار ادا نہ ہوئے اللہ سانو ایک نکاح کرنے توفیق عطا فرمائے پھر سارے آج کرم والے نیک اللہ دے بندے بیٹھو ساڈے صدر واسطے دعا کرو اللہ کرے ان دا بھی نکاح ہو جائے دلوں ہو کے دعا کرنا مینوں اگلے دن دسی بھی حضرت صاحب دا نکاح پڑھانا میں کہا مینوں رات 1 بجے بھی آکھے میں آ جاواں گا پر نکاح انج دا ہوئے جڑا شرعی دا نکاح ہوئے اللہ کرے تے دی شادی ہوئے مولانا محمد حسین شیخو پوری صاحب نا اللہ انہاں دی قبر مرمت کرے وہ آندے سن یتیم 3 قسم دے ہوندے نے یتیم کنے قسم دے ہوندے نے ایک تو یتیم وہ بندہ ہوتا ہے نا جہاں بچپن جہاں ماں پیو فوت ہو جائے وہ یتیم ہوتا ہے تے دوجا وہ یتیم ہوتا ہے بابا بڈھے بارے جی بیوی فوت ہو جائے وہ بابا بھی یتیم ہی ہوتا ہے تے تیجا شیخوپوری صاحب آندے سن وہ نوجوان جڑا جوانی وچ ہوئے تے گھر والے شادی کرن وہ بھی یتیم ہی ہوتا ہے اس واسطے نا شادیاں کرنیاں نے سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے میرے پیغمبر دی آمد دا ذکر ہو رہا ہے توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام دا ذکر ہوندا پیا کتے ہوندا پیا کعبہ دے رب دی قسم نجاشی حبشہ دا بادشاہ نجاشی دے دربار دے اندر یعنی انج سمجھو وزیر اعظم ہاؤس دے اندر صدر ہاؤس دے اندر حضرت جعفر تیار محمد دا ذکر کر رہے تذکرے میرے کملی والے دے حضور دی نات پڑھتے پہنے عظمت بیان کرتے پہنے فرمان لگے نے نجاشی اللہ ذوالجلال دی قسم اسی بتاں دے پجاری شراباں عام سن جوا عام سی زناکاری عام سی معاشرے دے اندر چھوٹا بڑے تے بڑا چھوٹے تے ظلم کردا غریب تے امیر ظلم کردا عورتاں نو دفن کرتا جاندا اتنے بڑے ظلم کیتے جاندے اینا ظلماں دے اندر ان قانون من قبل لفی زلال مبین حضور دی آمد تو قبر اندھیرے سن گمراہیاں سن حضرت جعفر تیار فرماتے نے اینا ظلمہ دے سنان دے اندر اللہ دا آخری نبی محمد آ گیا اسی نبی پاک دا کلمہ پڑھ کے تے مسلمان بن گیا وہ کہنے لگا پھر دیاں گلہ سناؤ جدا کلمہ پڑھیا جو دی سیرت کیے کردار کیے اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر دی سیرت بھی اللہ ہے بولو سورت بھی حضور علیہ السلام دی صورت بھی اللہ ہے صورت کتنی اللہ ہے سنو ذرا حضرت حسان صاحب دے جملیاں دا ترجمہ فرماتے نے قد کاٹ سونا تے منتر بناوٹ ختم ہو گئی سونے دے اتے سجاوٹ کسے ماں نے ایو جیا سونا نہیں جڑیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتہا کر سٹی کٹی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا میرے پیغمبر نے اتنا حسین بنایا حضرت جعفر تیار بھی ادھر سنو ذرا وہ جڑا نبی آیا وہ دا کردار کیے وہ پیغمبر دی پہلی خوبی ہے پیغمبر صادق و امین
حضور جھوٹ نہیں کدے بولیا سچا اللہ دا پیغمبر سچ بولدا ہے اودی دوجی خوبی کی ہے وہ بندہ پاک دامن نظراں دے اندر حیا عزت غیرت ہے لوگاں دیاں عزتاں نوں نہیں تکن والا حیا دا سبق دین والا ہے عفاف ہے اودی تیجی خوبی کی ہے نبی پاک علیہ السلام دا ذکر ہوندا پیا ہے میرے پیغمبر دی آمد دے تذکرے نے تے دربار میں ہرکش شاہ حبشہ دے اندر ہوتے نبی پاک دا ذکر ہوندا پیا نجاشی دے سامنے کہندے نے جڑا پیغمبر آیا ہے امانت دار امین بڑا بڑا ہے جڑے اعتراض کرتے ہیں امانتاں اودے کو رکھتے ہیں اودے کول امانتاں رکھتے ہیں اور جدوں میرے پیغمبر ہجرت کر کے جان لگے میرے نبی فرماتے ہیں میرا علی میرے بستر تے لیٹ جا میرے بستر تے لیٹ جا مکے والیاں دی امانتاں نے اے بھی کول رکھ لے دن ہو جائے لوگاں دی امانتاں واپس کر کے مدینے آ جائیں امانتاں دے کے میرے پیغمبر نے امانت جو خیانت کی تھی اور میرے پیغمبر زبان دے سچے کردار دے سچے تے امانت دار نبی پاک علیہ السلام دا جو تذکرہ ہویا حضرت جعفر طیار یہ پتہ ہے کون سا جعفر طیار پتہ جی کون سا نا بول دے نہیں یہ میرے علی پاک دے بھائی سن علی پاک دے اسی ذکر علی تے کرنے ہاں ذکر علی کرنے علی دے 18 پتراں دا کدے ذکر نہیں سن ذکر علی کرنے ہاں جعفر طیار دا ذکر نہیں طیار کیوں ہے نام تے جعفر طیار کیوں ہے اے بازو کٹوائے نے کی کیتا ہے بازو کٹوائے نے محمد دے دین دی خاطر محمد دی شریعت دی خاطر حضور فرمایا ہے جعفر طیار وہ شہادت پائی نا حضور آندے نے رب نے مینوں اکھاں نہ مکھایا اللہ جعفر نو پر دتے نے جنت تے جعفر جنت وچ پرواز کردا ہے طیار تیارے نو اس نو کہندے نے پرواز کردا جعفر طیار یہ تیارے میرے حضور دی حدیث تو بڑے نے جہاز کے تو بڑے نے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جدو ذکر ہویا تے جعفر طیار نبی پاک دی تعریفاں کیتیاں حضور علیہ السلام دی عظمت دے ڈنکے بجائے نبی پاک علیہ السلام دا ذکر کیتا حضور دی خوبیاں بیان فرمائیاں خصائص بیان فرمائے تے نجاشی روئی جاندا ہے نالے عظمت مصطفیٰ سنی جاندا ہے نالے سنی جاندا ہے نالے روئی جاندا ہے اللہ ذوالجلال دی قسم قرآن کہندا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا مہینہ دیا جانا دے اندر اپنا آخری پیغمبر پیدا فرمائے اللہ پاک نے میرے پیغمبر نو دنیا دے مبعوث فرمایا اس واسطے تے میں عرض کرنا چاہنا سونا من مونا آمین تیرا لالنی کبے سادیا واری جوان حلیمہ سادیا محبت دنل کے دی سونا من نہ پڑھیا تے میں مکانی جانا دے بس ہی تھی مکانی جانا تھی پڑھو گے تے پھر گل مقام آگے چونکہ نبی پاک دے تذکرے ہوندے پہلے سونا من ہمیں نہ ملا کریا کرو ناتا نہیں پڑھ دے منڈے پراج نہیں قدر کرتے نے ایتے نبی پاک کی تعریف نہیں کرتے سنو میرے ایمان تیری محبت سنو دا سونا من موڑا آمین تیرا لالنی کوے سادیا واری جاواں مینو مار گئی مینو ٹھار گئی تیری سونی سونی چالنی کوے سادیا سونا من مونا آمین تیرا لال
اللہ محبوب نال سچا پیار نصیب فرمائے. حضور دنیا دے پیغام لے کے آئے عفت و پاک دامنی دا، شراب کو ختم کرن نہیں آئے، چوہے دے اڈے مکائے. بیت اللہ نا جڑے 360 بت سن حضور انج کر کے چھڑی مار دے قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا. بس حق آ گیا تے باطل انشاءاللہ ہن بھی اسلام بھی غالب ہے انشاءاللہ. او حضور دنیا تے آئی اس واسطے اسلام غالب آنا. اج لتر ادھر پیندے میں نا بالآخر مسلمان کھا کے نا انہاں نوں سمجھ آنی یار اسی حضور ابھی دے منن والے ہاں تے اسی ساڈے مقدر لتر. اب دیکھو نا کل دیا گلاں نے افغانستان دیا اج انہاں دی معیشت بھی اتنا جا رہی تے وہ جناب کوئی پروٹوکول نہیں، کوئی روڑا نہیں، کوئی رٹا نہیں. ساڈے پروٹوکول